امام حسن امام حسین تک دونوں ویر نے اپنے گھروں باہر نکلے تے باہر کھیل مستے آئے بچپن کا بندہ سی بچے سوچے لیکن ہوں اسی بچے بھی نہ کہہ سکتے جڑے جنت دے سردار ہوں جڑے جنت دے نوجوانوں دے سردار ہوں امام حسن امام حسین دونوں ویر آئے پاک دے اندر کھیل واسطے شاید کہ وہ پاک حسین حضری دا سی اور امام حسن پاک جڑے نا یہ کھیلتے کھیلتے نا چپ کر کے کار چلے گئے چپ کر کے کار توجہ کرو تو بڑا لطف آئے گا شباب دے شاہ اور انہوں نے لوگوں نے سبق لیے جڑے اللہ معاف فرمائے معاذ اللہ وجود دیا لے گیا تو بغض رکھتے رہے کینا رکھتے ہیں نفرت دل رکھتے ہیں اور وہ پیغام دیو چلے آ نہ دنیا چنگی ہونی نہ آخرت چنگی ہونی کیوں میری گل سینچ رکھیا جی حضور دی اہل بیت دی حفاظت دا ذمہ وی اللہ نے لیا جی جس بندے نو سمجھ آ کے بندہ لازمی بول دے نال زیادتی نہیں کرنی حضور دی اہل بیت دی حفاظت دا ذمہ وی اللہ نے لیا ہے تے اللہ نے اپنے قرآن دی حفاظت دا ذمہ وی آپ لیا انہاں اللہ جملہ قرآن قرآن حضور دی شان دی اہل بیت دی شان قرآن وچ کٹھے کٹھے کیوں ہوئے اس تو اگلی بات فرمایا ناپاک بندہ لا یمسہو الا المطہرون قرآن اندر جڑا بندہ ناپاک ہے وہ کدی بھی قرآن مس بھی نہیں کر سکتا قرآن مس بھی نہیں کر سکتا جس بندے کا خون ناپاک ہے وہ کدی بھی اہل بیت نہ پیار نہیں کر سکتا اچھی بولی آج قرآن اللہ سبحان اللہ سبحان اللہ امام علی مقام امام حسین پاک دونوں شہزادے کہہ رکھے تھے مست امام حسن پاک کھیل دے کھیل دے کتے آ گئے باہر آ گئے اور امام حسین نے اس میدان دے اندر اس باغ دے اندر میں یہودی گزریا رافع یا صالح یہودی کا نام میرے ذہن چ نام کر میں پڑھیا کہ اکھا نال میں حوالے دا ذمہ دار بھی ہوں یہودی گزریا انہیں دیکھے آ گیا بچہ تے جننے اج تک بچے دے کیوں نہ سارے انہوں نے سونا ہے سبحان اللہ تب یہ آلے آلے سمجھ آ لئی ہے بچہ سارے ہیں بچے ہیں نالوں سونے تے بڑے دے ہے یہ ہوتی سی پر جنو رب نے کرم کرنا ہو انہیں بچے نو امام حسین پاک نے اٹھایا بہت اچھا کہاں لے سبحان اللہ کتے لے آگیا جی جی میں برکت راستے قرآن رکھیے نا کار برکت ہوں دیئے آج میں موضوع اس وقت رکھیا کہ اگر تیری شبان ہوں ولادت سے دیر جمعے نو تیری شبان ہو گیا اے میں کیا شان حسین نہ ہو جائے آج محرم تے سارے ہی پڑھ دینے نا شہادت بھی پڑھ دی لیکن ولادت بھی تے پڑھو نا حضرات جب قرآن کو کہانت آئی ہے تو برکت ہوتی ہے نا ایسے برکت سمجھ کی شہد لے گیا ہے اور امام حسین کو کہانت لے گیا ان توجہ رکھے جملہ بڑا لطف والا تھا مزہ آئے گا امام کی کلی کھیل کے جناب اتاز ہو جائے گی زور تو اثر ہوئی اثر تو مغرب ہوئی مغرب تو عشاء ہونا لیے سیدہ طیبہ فاطمہ قدیسی میں ادھر جاتی ہے کدی ادھر جاتی ہے جہاں بندہ جاگ کے سنتا ہے کیا سیدہ فاطمہ کدی ادھر جاتی ہے کدی ادھر جاتی ہیں بھوئے الگیندی ہیں اجھے پتر حسین نہیں آیا تیری امام علی مقام امام حسن پاک کو فرما دیا پتر حسن جی اما جان حکم ہوئے فرمایا پتر حسن ہے تو آگا بیر حسین نہیں آیا تے فاطمہ دے دل میں چیر نہیں آیا پتر جاؤ اپنے بیر لب کے لے آؤ جاؤ جاؤ کے اپنے پتر آدھا پتا کر کے آؤ تے بھدے دینا تو چھوٹے نا ویسے ہی بڑا پیار ہوتا ہے تم چل دے چل دے چل دے اس جگہ پہ آئے جس جگہ پہ دوے پر آکھے کے واسطے کچھ ہی بولا دا سبحان اللہ جس جگہ پہ دوے پر آپ کھیڈن واسطے آئے سن
ادھر دیکھا ادھر نماز ماری ادھر نماز ماری میرے ویر حسین میرا ویر حسین آواز کا جواب نہیں آیا تے جو آواز نہ آئی کافی تے اے دیکھنا حلال پہ آواز کافی سبحان اللہ کیڑی چیز تھی ہاں نہیں سمجھ رہا جانور ہے ہاں ہاں گزر رہا سی صدقے جاواں امام حسن نے کھڑا آ کے فرمایا گل سن جا سبحان اللہ آؤ میرے نبی دے غلام و امام حسن پاک نے حرم نو کھلاریا فرمایا یا زبیو حل رأیتو اقیم حسینا آپ نے فرمایا اے حضرت دست میرا ویر حسین وی بھی آئے حضرت جی سوال بنتا ہے بندہ بندے کو سوال کرے بندہ جواب دیتا ہے بندہ کسی زبان والے نال گفتگو کرتا او بندہ جواب دے میں سمجھ ہوندا ہے ہر ایک جانور میں بے زبان ہے اے تے بول نہیں سکدا نہ جانور جناب انسان دا کلام سمجھدا ہے نہ انسان نو جواب دے سکدا ہے لیکن انسان نال گل کس طرح ہونی ہے امام علی مقام امام حسین پاک بول نے فرمایا یا زبیو حال رأیت اخی حسینا اے حرن دس تو میرا ویر حسین ویکھیا ہے حرن نے اپنا منہ آسمان ول کیتا ہے آسمان ول کر کے اللہ دی بارگاہ وچ عرض کردا ہے اے میرے کریم اللہ اج تیرے نبی دا نواسا آیا ہے مولا علی دا تب کے جگر آیا ہے سیدہ فاطمہ پاک کے جگر دا ٹکڑا آیا ہے اے میرے مولا اج کرم نوازی فرما دے اج مینوں بولن دی طاقت عطا فرما دے اج مینوں ایک نال کلام کرن دی توفیق عطا فرما دے اے تیرے نبی دے نواسے نال گل کرن والا امام علی مقام امام حضرت پاک نو او ہرن عرض کردا ہے دروازے گئے جا کے دستک دیتی ہے پوچھیا تسی کون ہو مند قلب کون نے دروازے دیا گوا لیا اور آواز دے کے فرمایا میں مولا علی دا بڑا پتر ہاں سیدہ فاطمہ پاک دا بڑا بیٹا ہاں محمد دا بڑا نواسا حسن آیا میں امام علی مقام امام حسین دا بڑا بھی آیا دروازہ کھول یوں دی دروازہ کھولیا توجہ میرے اچھی نیا دیکھ تو سمجھاواں تے جناب جملے جس وقت دروازہ کھولیا دروازہ کھول کے چہرہ ویکھیا چہرہ ویکھیا دا چھوٹا تے ہے ہی سونا وڈا او دے نال ہی سونا ہے کہنے لگیا کتنا حسین کتنا خوبصورت اتنا زیادہ ذہانت والا جس وقت دیکھا دروازے تے آ کے آندا ہے ہاں جی کیویں آیا فرمایا میرا ویر حسین تیرے کول واپس کر دے سبحان اللہ میرا ویر حسین تیرے کول واپس کر دے بول کے کہنے لگیا کر دینا امام حسن پاک بولے فرمایا میری اما جان دے دل نوں سکون نہیں آیا حسین گھر تو نہیں گیا اما جان نوں سکون نہیں آیا جلدی لے کے آ اگر تو نہ لے کے آیا میں اما جان دی بارگاہ جا کے عرض کرانا ایسی بد دعا فرماؤ روئے زمین تے یہودیاں دا نام و نشان وی نہ رہ جاوے جس وقت یہودی سنیا زمین پیراں تلوں نکل جاندی ہے کہتا حضور رک جاؤ میں جا کے لے کے آنا وا اندر گیا امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نو لے کے آیا جس وقت آ کے جاندا آپ دی بارگاہ وچ پیش کیتا حضرت سیدنا مولا علی میرے کریم آقا دے نال کسے جنگ واسطے تشریف لے کے گئے نے حضور بھی موجود کوئی نہیں مولا علی بھی موجود کوئی نہیں اے امام حسن دی بارگاہ دے اندر کچھ روپیے کچھ اشرفیاں کچھ پیسے بھی پیش کیتے نے نالے ہاتھ بن کے عرض کردا ہے اے سونیا مہربانی فرما میرے دروازے تک تے کسے بہانے نال بھی آ گئے ہو اپنا تعارف تے کروا جاؤ تہاڈا تعارف کی ہے جناب والا امام حسن پاک بولے فرمایا میرے بابے دا نام مولا علی شیر خدا اسد اللہ وجہ اللہ نائے میرے جناب اگر اما جان دا نام پوچھنا ہے تے میری ماں دا نام ہے سیدہ فاطمہ زہرا
بولو بولو ہے دردیا اللہ
چلدیا میرے آقا دی بارگاہ وچ سبحان اللہ چلدیا چلدیا میرے آقا دی بارگاہ وچ قدماں دے قدرا تو نواں نواں یہ حضور نے قدماں پڑھیا حضور دا کیدے ہتھا دے امام حسن دے امام حسن پاک دے اونے دا قدماں پڑھیا سی نا تے آیا اللہ کا میں سیدہ فاطمہ پاک کولوں معافی مانگ آیا مولا علی کولوں وی معافی مانگ آیا آقا تواڈی بارگاہ وچ آیا کچھ دیر واسطے کچھ لمحے واسطے امام حسین کو لے کے گیا او دی معافی منگن واسطے آیا کریم آقا صلی اللہ علیہ وسلم نے بولا متوجہ طلب جو منائے توجہ نال سن کے دل دی تختیاں دے نوٹ فرما لے آ جی حضور نبی دو جہاں صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرمایا اے میرے قرآن والے او میرا کلمہ پڑھن والے تو کی سمجھنا ہے حسین پاک نال صرف سیدہ فاطمہ پیار کردی آئے تو کی سمجھنا ہے حسین پاک نال صرف مولا علی پیار کردے نے تو کی سمجھنا ہے حسین پاک نال صرف میں محمد اللہ دا رسول پیار کرا فرمایا نا نا انہاں دے نال فاطمہ دے کی وی پیار کردی آئے انہاں دے نال مولا علی وی پیار کردے نے انہاں دے نال تے وی پیار کرنا وا جاگ تے سیدہ فاطمہ نے معاف کر چھڑے آئے تے جاگ تے جناب اگر تے مولا علی نے معاف کر چھڑے آئے پھر میں اللہ دے رسول کی تینوں معافی عطا کر دینا وا میں وی تینوں معاف فرما دینا وا ایک گل سی وچ بٹھا لے تینوں سیدہ کولوں نے معافی مانگا آئے تو مولا علی کولوں وی معافی مانگا آئے میری بارگاہ وچوں وی معافی لے چلے آئے لیکن میں وی معاف کرنا وا میرے رب دی بارگاہ وچوں وی معافی جا کے مانگیا کیونکہ انہاں شہزادیاں نال سیدہ وی پیار کردیاں نے مولا علی وی پیار کردا اے میں محمد وی پیار کردا میں محمد رب وی انہاں نال پیار کردا اے فرمایا میں محمد رب وی انہاں نال پیار کردا اے جس وقت جب کی سنیا ہن روندا روندا جنگلا نو منہ کر لیندا اے نال دینے روندا اے نال راتی روندا اے اللہ دی بارگاہ وچ عرض کردا اے اے میرے کریم اللہ مینوں معافی عطا فرما دے اے میری سونی اللہ مینوں معافی عطا فرما دے میں اگے جلیا حضور دی اے میں تن دو بدر کیا نہ دی دنیا چنگی ہوئی اے نہ تیری آخرت چنگی ہوئی اے دنیا وی برباد کر کے جاوے گا آخرت وی برباد کر جاوے گا اگر چاہنا اے انہاں نال پیار کر انہاں نال محبت کر اللہ دنیا وی بہتر بنا لے گا اللہ تیری آخرت وی بہتر بنا دے گا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرمایا اے میرے صحابہ جی سیدی یا رسول اللہ فرمایا میں محمد دور جی دا چل چلے آ آقا کیڑیا کیڑیا چل چلے آ فرمایا ایک قرآن چل چلے آ ایک اپنی اہل بیت چل چلے آ نہ قرآن دا دامن چلے آ دے نہ میری اہل بیت دا دامن چلے آ دے کیونکہ اللہ نے قرآن دی حفاظت دا ذمہ وی آپ لے آئے اہل بیت دی حفاظت دا ذمہ وی آپ لے آئے ساری کائنات رل کے آ جائے جیویں کوئی بندہ قرآن دی زبر سے ہلا سکدا اے ساری دنیا رل کے آ جاوے میدان کربلا دے اندر 6 مہینے تے مسکر کوئی کوئی نہیں ہلا سکدا میں اے دندو کی دندو والے حوالے کر چلیا فرمایا وہ محمد علا حب آل محمد ما تمنا فرمایا جڑا کہ انہاں دے پیار وچ مل جائے گا میں اپنی زبان نال اقرار فرما جانا وا مومن ہو کے جاوے گا جس وقت کلیم آقا دی بارگاہ چ گیا ہے دن بھی روتا ہے رات کو بھی روتا ہے رو رو کے اللہ دی بارگاہ وچ خرچ کرتا ہے اے میرے کریم اللہ مینوں معافی عطا فرما دے رب کائنات دے گھر والے نے کیا ہے تقریبا 17 دن تک جنگلاں دے اندر جا کے روتا رہا ہے 17 دنوں تو بعد رب کائنات نے فرمایا اے جبرائیل یا رب جلیل حکم ہوے فرمایا جاؤ یا رب پیغام دے واپسی بلایا حضور دی بارگاہ وچ آیا حضور فرمایا اے سالے آقا حکم ہو گئے فرمایا مبارک ہوئے سبحان اللہ تینوں مبارک ہوئے کیوں
اللہ بھی معاف کر چھڑیا سبحان اللہ میں اکھیا چلیا گیا کچھ لمحیاں واسطے جاوے محبت واسطے تے او معافی مانگ دے زندگی گزارے تو اجدا مسلمان ہو کے کلمہ پڑھ کے زمانے بھر کا یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا کھانا بولو بولو زمانے بھر کا یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا کھانا ہم جن کی نعمتیں کھا رہے ہیں انہی کے نغمے سنا رہے ہیں حضور دی اولاد اس کے کائنات کی پال دیے اگر کہ بندہ کسی دروازے سے صاحب جاوے نا پتہ پہلا سوال حضرت انوکھا طریقہ کی ہوندا ہے اندا اپنے بچے دا صدقہ دے سبحان اللہ جن نے آ کے حضور دے منہ تو من گیا نا ماشاءاللہ بھائی مشہور ہی بات ہے آدم بھائی کے امام حسین پاک دے اپ کچھ کھیل دے سن آدم بھائی دا پتر بولیا کہندا ساڈے گھر دے اٹھ دروازے نے کنے اٹھ جڑا صاحب پہلے کوئی دے آوے خیرات ملدی او وہی دوجے تے آوے خیرات ملدی او وہی تیجے تے آوے کدی متھے تے اسی بات نہیں پایا خیرات ملدی وہی چوتھی حتا کہ اٹھا دروازے تے اکو سائل آوے اسی انی خیرات دینے ہاں حسین سننا محمد دے نواسے سننا سبحان اللہ فرمایا ام سعدیا فلاتن ہر فرمایا چلیا اے بھی سخاوت ہے اتنا تھوڑا دیندے ہو او پہلے بوے تے بھی ہوندا ہے اتنا تھوڑا دیندے ہو دوجے بوے تے بھی ہوندا ہے اتنا تھوڑا دیندے ہو او تیجے بوے تے بھی ہوندا ہے اتنا تھوڑا کیوں دیندے ہو میرے نامے دا ایکو ابو آئے جڑا ایک واری آ جاوے نا اونوں سخی بنا دتا جاندا ہے سبحان اللہ اللہ تعالیٰ دی محبت تو بغیر نہ ایمان مکمل ہے نہ زندگی مکمل ہے سبحان حضور نے فرمایا جڑا اکیلا اللہ پیار کرے گا اور حدیثاں تے پڑھیاں جا سن بخاری دی مشکات دی کہ اللہ کریم دے محبوب نے منبر تے بیٹھ کے فرمایا میرے حسین نال پیار کرن دا مقام کی لبے گا سبحان اللہ سمجھ کی لبے گا اجر کی لبے گا اللہ کریم دی